بسم الله الرحمن الرحيم. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله. الحمد لله الحمد لله وكفى الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء ويهب لمن يشاء إناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ.
يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير أو كما قال الله تعالى وقال الله تبارك وتعالى في مقام آخر إنما أموالكم وأولادكم فتنة قال النبي صلى الله عليه وآله وسلم وإذا أمرتكم بأمر فأتوا منه ما استطعتم أو كما قال النبي صلى الله عليه وسلم ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی برتری بزرگی اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الہدا آمینہ دلال پیکر حسن و جمال پوری کائنات دے رہبر و رہنما پوری کائنات دے مبتدا پیشوا جنہ دا نام نامی اسم گرامی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی واجب الاحترام دوستو بزرگو عزیز بھائیو اور قابل صد عزت لائق اسلامی روحانی معززات ماں بہنوں اللہ مالک دا بے حد شکر ہے جس مالک نے مینو تسانو اس پرفتن دور دندر اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے اللہ دی حضور دعا ہے اللہ سبحانہ و تعالی جو قرآن پاک دے وچوں دو مختلف مقامات تو آیات پڑھیاں نے انہاں دے متعلق صحیح حق اور سچ معنی مفہوم بیان کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے اور سنا کے اللہ پاک میرے سمیت اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے بھائیو دوستو بزرگو پچھلے خطبہ جمعہ تو بعد ایک بابا جی آندے نے انہوں نے میرے ذمہ عنوان لگایا سی قاری صاحب اے عنوان ذرا بیان کرو عنوان انہوں نے دسیا سی عقیقے دے متعلقہ بچہ پیدا ہوندہ ہے بچی پیدا ہوندی ہے او دا عقیقہ کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے تے جے عقیقہ کرنا چاہیے او دے مسائل کی نے کیونکہ
औलाद देनी ना देनी अल्लाह दे इख्तियार अंदर है। जिन्हों चाहे बेटियां दे देवे, जिन्हों चाहे बेटे अता कर देवे, जिन्हों चाहे बेटियां ते बेटे रला के बारिश पा देवे, उन्हों कोई पुछन वाला नहीं। और जिन्हों चाहे सारी जिंदगी कुछ भी ना देवे, उन फिर भी कोई नहीं पुछन वाला। ये अल्लाह पाक दा निज़ाम है। ते औलाद जड़ी है ना, ये अल्लाह दी बड़ी वड्डी नेमत जे। इस नेमत दी कदर पुछनी होवे ना, उस बंदे को पुछया करो जिस बंदे नूं अल्लाह पाक ने औलाद वाला मेवा दिता ही कोई नहीं, या फिर औलाद दे के ते वापस लै गया, ये उस मालिक दी मर्जी। उस बंदे नूं पुछया करो इस नेमत दी कदर की हुंदी है। भर के दुआ करो अल्लाह पाक साड़ियां औलादां नेक बनाए, अल्लाह पाक साड़ियां औलादां नूं दीन दे दाई ते मुबल्लिग बनाए। भाइयों, ये औलाद मिल जाए ते दी तरबियत करना वालिदैन दे जिम्मे, और वालिदैन दे जिम्मे अल्लाह पाक ने औलाद दे हुकूक रख दिते ने। जेड़ा बंदा चाहता है ना मेरी औलाद नेक होए, मैं बुढ़ा हो जावां ते मेरी औलाद मेरी खिदमत करे, उस बंदे नूं चाहिए अपने औलाद दी तरबियत नेक करे। उस औलाद नूं अच्छे तरीके नाल समझाए, अच्छा तरीका सिखलाए। और वालिदैन नूं चाहिए अपनी औलाद वास्ते अल्लाह को दुआ करे, अल्लाह मेरी औलाद नूं नेक बना दे। क्योंकि मेरे तेरे पीर मुर्शद जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, जदों बाप अपने बेटियां दा नाम लै लेके दुआ करदा है ना, अल्लाह अर्श ते बैठा कबूल फरमा लेंदा है। नबी पाक अलैहिस्सलाम दी हदीस है, बाप अपने पुत्रां वास्ते दुआ करे, अल्लाह रद्द नहीं करदे। इस वास्ते बाप दी बड़ी वड्डी जिम्मेदारी हुंदी है, अपने बच्चों वास्ते दुआ करया करो, अल्लाह इन्हां बच्चियां नेक बनाए। भाइयों, ये अल्लाह पाक ने औलाद दे दी है ना, इसकी तरबियत करना तेरे ते मेरे जिम्मे आ। क्यों? अल्लाह पाक ने कुरान पाक च ऐलान फरमाया, या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा। अल्लाह पाक ने फरमाया, ऐ ईमान वालियों, अल्लाह पाक ने तुहानू मुखातब कीता जे, फरमाया ऐ ईमान वालियों, अपने आप नू, अपने अजीजो अकारब नू, अपने दोस्तां ते बेलियां नू, अपने बीवी ते बच्चियां नू उस जहन्नम दी अग तो बचा लो, जेड़ी जहन्नम दा अग लोग ते बल लोग ते पत्थर ने। अल्लाहु अकबर कबीरा। इस औलाद दी कदर उस बंदे नूं पुछया करो जिन्हों अल्लाह पाक ने औलाद दिती है, ते देख के सारी औलाद दी वापस लै गया। कई बंदे आंदे ने, कारी सब दुआ करो अल्लाह पाक ने एक औलाद अता फरमा दे। मेरे एक दोस्त ने ओ जदों जाइए ना, वो आंदे ने उस्ताद जी दुआ करया करो अल्लाह पाक मैनू नेक औलाद अता फरमाए। बेटी बेटा कोई नहीं, और ऐसे नेमत लैन की वजह तो 2 शादियां कीतियां ने, फिर भी औलाद कोई नहीं हो रही। ते मैं अगले दिन गया, मैनू मिलिया, उस्ताद जी दुआ करो। मैं आख्या दसना ते नहीं चाहिए, बल्कि मैं तेनू
دس دینا وا میں جدو تہجد دے ٹائم اٹھنا نا میں تیرا نام لے کے کہنا اللہ میرے ویر نو نیک اولاد عطا فرما دے اللہ اکبر اللہ بہرحال اللہ پاک نے اولاد دیتی ہے تے پھر اللہ کولو دعاواں کریا کرو کیونکہ اس نعمت دے واسطے انبیاء بھی تڑپ دے گئے رب حب لی من الصالحین اللہ نیک اولاد عطا فرما دے اللہ اکبر کبیرہ والدین دے ذمے اللہ پاک نے اولاد دے حق رکھ دیتے نے اونا دے وچوں ایک دو حق تواڈے سامنے رکھاں گا جنہاں دا حقاں دا تعلق والدین دے نال ہے والدین جدو اللہ پاک اولاد عطا کر دے وے او دو جناب اس بچیاں دا عقیقہ کرنا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت تے والدین دے ذمے اے اولاد دا حق جے اللہ اکبر کبیرہ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت جاسامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے نبی پاک علیہ السلام نے فرمایا الغلام مرتہن بے عقیقتہ یذبح عنہ یوم السابع ویسمی ویحلق رأسہ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بچہ جدو پیدا ہوندہ ہے ایک گروی ہوندہ ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں بچیاں دا عقیقہ کرو عقیقہ 7ویں دن کرنا ہے اور نبی پاک علیہ السلام نے فرمایا عقیقہ بھی کرنا ہے تے بچے دا نام بھی رکھنا ہے اللہ اکبر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کون علی تیرے تے میرے پورے مرشد علیہ السلام دے چاچے دے بیٹے علی کون علی شیر خدا علی کون علی حیدر کرار علی کون علی تہجد گزار علی کون علی قرآن دا قاری علی کون علی نمازی علی کون علی روزے دار علی رضی اللہ تعالیٰ عنہ اور جڑے پنگا پی کے نہ لیندے نا میرے سونے پاک علی دا انہوں نے شرم کرنی چاہی دیئے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نمازی علی قرآن دے قاری علی حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے میرے گھر اندر اللہ پاک نے رحمت کی تھی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اے بیٹا عطا فرمایا اللہ اکبر کبیرہ تے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے میرے بیٹے حسین دا عقیقہ کیتا ہے حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ اوے بابیو بیٹیاں چل کے آنتے قدر کریا کرو کیوں میری ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جدو نبی پاک نو ملنوا سے آندیاں نبی پاک علیہ السلام اٹھ کے تھی دا استقبال کریا کر دے سی تو بیٹی بوے آ جائے تانے مارنے روز ہی ٹوری رہنی ہے بیٹی آ جائے تے محمد دی سنت اٹھ کے استقبال کریا کر اللہ پاک نے تینوں تی دیتی ہے تو باپ والے تو اجے بھی رسمہ نہیں ہے پہ چھڑدہ کافرہ نہیں ہے اور اللہ نے تی دیتی ہے نبی پاک علیہ السلام اٹھ کے رام حضرت فاطمہ زہرا دا متھا تے بوسہ دیا کر دے اللہ اکبر حدیث میں پڑھی ہے نبی پاک علیہ السلام ماں فاطمہ دام ہاتھ پھڑ لیندے جس جگہ تے نبی پاک بیٹھے ہوندے اس جگہ تے جا کے اپنی بیٹی نو بٹھا دیا کر دے سی
بیٹیاں نال نفرت کرنے والو ویکھ لو جس نبی دا کلمہ پڑھیا دھی دا کنا احترام کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے فرمایا اہلکی راسہ وتصدقی بذنت شعرہ نبی پاک علیہ السلام نے اپنے نواسے دا حضرت حسین دا عقیقہ کیتا ہے پھر ماں فاطمہ نے فرمایا بیٹی نے فرمایا نی میری بیٹی فاطمہ حضرت حسین دی چانڈ لواؤ جڑے نہ دے سر تو وال لین اے نہ دے برابر چاندی صدقہ کر دے بچے دی چانڈ لوائیے نا تے جننے وال عمر انہوں دے برابر چاندی صدقہ کرنا چاہیے دا ساڑھے ہاں رواج الٹے بچہ پیدا آیا تے پیرا دیتا بیٹی پیدا آئی تے اللہ رکھی کیوں بھائی بیٹا پیدا آیا تے پیرا دیتا بیٹی پیدا آئی تے اللہ رکھی یا پھر پڑھے گیا اللہ معافی اوے میرے ویریو نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ پاک نے دو دھیاں دتیاں اینا دونا دھیاں دی نیک تربیت کردہ پالدہ پوسدہ نفرت نہیں کردہ تے جدو جوان ہو جاندیاں نے نیک گھر وے کے اے شادی کر دیندہ کل قیامت والے دن اللہ پاک اس بندے نو محمد دا گوانڈ بنا دیں گے تیاں نال نفرت کرنے اور تیاں جان تے بوے تے خوشوں کے استقبال کریا کر نبی پاک علیہ السلام نے فرمایا میری فاطمہ اندی چانڈ لوا کے تے دے والاں دے برابر چاندی صدقہ کر دے حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ نے اپنے بیٹے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے والاں دے برابر ایک درم چاندی دا اے صدقہ کر دیتا ہے اللہ اکبر کبیرہ اے والدین دے ذمے اولاد دا حق جے بچے بچی دا عقیقہ کرنا حضرت سلمان بن عامر زبی رضی اللہ عنہ بیان کر دینے میں سونے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کلو سنے آپ نے فرمایا مال غلامی عقیقت فاحرقو انہ دماء نبی پاک علیہ السلام فرما دینے اللہ بیٹی دیوے بیٹا دیوے او دی طرفوں عقیقہ کرو جنوران دا خون بہا دیو بیٹی بیٹا ہو پوے تے پھر او دا عقیقہ کرو جے طاقت ہے تے طاقت نہیں اے بھی میں آگے چل کے دسنا نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک نے رحمت کی تیم بیٹی ہو یہ تاوی عقیقہ کرو بیٹا یا تاوی عقیقہ کرو اللہ اکبر عقیقہ کرنا کیوں ہے سن ذرا حضرت سامورہ بن جندب رضی اللہ تعالیٰ نما بیان کر دینے تیرے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل غلام رہینت بعقیقتہ تذبح عنہ یوم سابعہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہر بچہ اپنے عقیقے دے ذریعے ایک گروی ہوندہ جائے اللہ اکبر کبیرہ ستویں دن نبی پاک علیہ السلام نے فرمایا بچی ہوئی تام بچہ ہویا تام ستویں دن اندہ عقیقہ کیتا جائے جانور ذبح کیتا جائے اللہ اکبر کبیرہ نبی پاک نے فرمایا ہر بچہ
اپنے عقیقے دے وزندر گروی ہوندا ہے اینو عقیقے دا کر کے اینو آزاد کر لو اللہ اکبر کبیرہ پھر اگے سن لو جے اللہ پاک بیٹا دے وے پھر کی کرنا چاہیے حضرت اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے اللہ اکبر ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم امرہم ان الغلام شاتانی مکافیتان حضرت اماں دی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام نو حکم دیا کر دے میرے صحابہ جدو اللہ پاک بیٹا دے دے وے تے 2 بکریاں کی کچ ذبح کریا کرو کنیا 2 بکریاں یا 2 بکرے یا 2 پیڑاں یا 2 چھترے یا 2 دمبیاں یا 2 دمبے تے کئی بندہ پتہ گیا کی کئی کرنا 2 جانا ذبح کرنی نے مرغیاں پھڑ کے کر دیو مرغیاں دا حقیقہ نہیں ہوندا اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا جے بیٹا پیدا ہویا ہے تے 2 بکریاں یا 2 بکرے یا بکری بکرا یا چھتری چھترا یا دمبی تے دمبا 2 جانور ذبح کرنے نے اللہ اکبر کبیرہ حضرت اماں جی عائشہ فرما دیا نے وَعَنِ الْجَارِيَ شَاتِ جے اللہ پاک نے رحمت کی تی بیٹی عطا کر دیتی ہے تے بیٹی طرفوں 1 جانور بیٹی والو 1 تے بیٹے والو بیٹی والو 1 تے بیٹے والو 2 اللہ اکبر عقیقے دے اندر کرنا ذبح کی چاہیے ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ ایتھے میں ایک دعوت فکر دینی چاہنا ہے عبداللہ بن عباس پتہ دے کون صحابی نے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چاچے دے پتر عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اینا دے واسطے دعاواں کر دے کون نبی پاک اسلام دعا کر دے یا اللہ میرے چاچے دے بیٹے نو قرآن دی تفسیر دا علم عطا فرما دے ساڑھے معاشرے کی ساڑھے معاشرے تے ایتھے سکے پراواں واسطے بد دعاواں کر دے سکے پراواں واسطے بد دعاواں اذن اللہ کرے دی جڑ بڑی جائے ایدہ خاتمہ ہو جائے تے نبی پاک چاچے دے بیٹے واسطے دعاواں کر رہے ہیں کلمہ اس نبی دا پڑھے آج تا کافران والیاں نے کلمہ اس پاک پیغمبر دا پڑھے کلمہ کا آج تا یہودیہ جیسیاں نہیں نبی پاک چاچے دے پتران واسطے دعا پیا کر دینے یا اللہ میرے چاچے دے بیٹے عبداللہ بن عباس نو قرآن دی تفسیر دا علم عطا فرما دے اللہ اکبر اللہ اے مفسر قرآن عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ تقوی پتہ کنا نیچے ساڑھی جماعت دے بہت بڑے عالم دین نے شیخ عبد المنان راسق صاحب دعا کرو اللہ پاک انہوں صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے اونا خطبہ جمعہ دسیاسی عبداللہ بن عباس دی اندر تقوی نیم آخری عمر دی اندر اکھاں دی بنائی چلی گئی تے صحابہ نے کیا عبداللہ جی اپنی اکھاں دا علاج معالجہ کروا لو حضرت عبداللہ فرما دینے بلاؤ کوئی حکیم بلاؤ کوئی طبیب بلاؤ کوئی ڈاکٹر جد کل میں اکھاں دا علاج کروا لوام صحابہ اکرام نے ایک حکیم لے آندام یہ حکیم کہنے لگیا عبداللہ بن عباس جی علاج میں کر دینا وہاں لیکن 8 کو دن جڑے ہیں اے نماز شارے کنائے نال پڑھ لیا جے سجدہ نہیں کرنا حضرت عبداللہ فرما دینے اوہ حکیم صاحب جا اٹھ کے میرے گھر وچوں چلا جا میں نو اکھا ہی نہیں چاہی دیا جڑی اکھا میرے کو نماز دا سجدہ ہی کھول لین اور تو چنگا پلا تندرست ہو کہ نماز نہیں پڑھ دا غور کر لے نبی پاک علیہ السلام دے صحابہ کہندے صحابی نے کیا اوکھا نہیں چاہی دیا جڑیاں نماز دا سجدہ کھولوے نماز پڑھنے نماز نہ پڑھنا تو درکنار
نماز پڑھنی ہے لیکن اشارے کنائے نال عبداللہ بن عباس آندے نے مینوں اکھاں نہیں چاہیدیاں جڑیاں اکھاں میرے کو نماز دا سجدہ کھول ہے اللہ اکبر اللہ اللہ نے تینوں صحت دیتی ایمان دیتا دولت دیتی جوانی دیتی اللہ نے تینوں پیروں تے چلا چھڑیا پھر بھی تو نماز نہیں پڑھدا اللہ اکبر اللہ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الحسن والحسین بقبشین قبشین نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے دوواں نواسیاں دے عقیقے خود کیتے نے تے عقیقے دے وچ دو مینڈے حضرت حسن والو 2 مینڈے حضرت حسین والو 2 مینڈے ذبح کیتے اللہ اکبر بیان بھیڑ بکری جنس دے وچوں اے عقیقہ جائے نر مادہ ہوئے بکری بکرا ہو جائے یا چھترا تے پیڑ ہو جائے یا دمبی تے دمبا ہو جاوے اللہ اکبر حضرت ام کرز رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام دے کولوں سوال کیتا اللہ دے نبی علیہ السلام جی اللہ دے نبی علیہ السلام جی عقیقے دے وچ کی ذبح کرنا چاہیدا ان الغلام شاتانی وان الانثى واحدۃ ولا یضرکم ذکرانا ام اناسا حضرت ام کرز بیان کر دیا نے اللہ دے نبی جی بیٹا پیدا پوے پھر میں کی ذبح کرام نبی پاک فرماندے نے ایک بکری ہو جائے ایک بکرا ہو جائے یا ایک پیڑ تے ایک چھترا ہو جائے 2 جانور بچے والو ذبح کرنے نے اللہ دے نبی علیہ السلام جی جب بیٹی ہوئے تے پھر کی کرام نبی پاک فرماندے نے پھر ایک بکری ہوئے یا ایک بکرا ہوئے یا ایک چھتری ہوئے ایک چھترا ہوئے ایک چیز ہونی چاہیے بیٹی والو بیٹے والو 2 تے بیٹی والو بیٹی والو ایک تے بیٹے والو 2 عقیقہ کرنا چاہیدہ ہے اللہ اکبر اگے سنو جڑے بندے آندے نے اکو رولا ہی مکا دینے آئے کٹا ذبح کر دیاں گے بلد ذبح کر دیاں گے عقیقے دا عقیقہ ہو جائے گا نالے گوشت زیادہ ہو جائے گا سنو لوگو کٹا کیتیا عقیقہ نہیں جیوندہ اونٹ کیتا عقیقہ نہیں جیوندہ گائے ذبح کیتیا عقیقہ نہیں جیوندہ کیوں حضرت ام کرز رضی اللہ عنہ بیان کر دیا نے حضرت ابو کرز رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے حضرت عبدالرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ دے خاندان دے وچوں کسی عورت نے نظر ملی حضرت اللہ پاک نے حضرت عبدالرحمن دے کر بیٹا تاکیتا تیسی اونٹ ذبح کرانگے خاندان دے وچوں اکثر بندے آہ دیں نا بھی ادھر اللہ نے بیٹا دیتا تے اسی آ کرانگے ایویں ایک عورت نے نظر مان لی بھی جی اللہ نے عبدالرحمن دے کر بیٹا دیتا تے پھر اسی اونٹ ذبح کرانگے تے پتہ لگ گیا پتہ کنوں اس امت دی محدثہ حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں پتہ لگ گیا حضرت اماں جی فرماندیاں نے سنو لوگو لا بل سنت افضل عن الغلام شاتانی مکافیتان جی اللہ پاک نے میرے بھائی عبدالرحمن کر بیٹا دیتا تے 2 بکریاں ذبح کرانگے کنیاں 2 بکریاں ذبح کرانگے اونٹ نہیں ذبح کرانگے اللہ اکبر اماں جی فرماندیاں نے اونٹ ذبح کرنے وچ ثواب نہیں جڑا ثواب اللہ پاک نے محمد دی سنت وچ رکھ چھڑیا ہے نبی پاک دی سنت ہے بیٹا پیدا ہوئے تے 2
بکریاں یا 2 بکرے. اللہ اکبر. حضرت اما جی عائشہ فرماندیاں نے جے اللہ نے رحمت کیتی تھی عطا کر دیتی تے پھر ایک بکری. ایک اور حدیث سننا حضرت حضرت ابن ابی ملیکہ رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ دے کر دے اندر اللہ پاک نے بیٹا عطا کیتا. صحابہ کٹھے ہو گئے آندے نے چلو اما جی عائشہ دے کول. حضرت اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے آندے نے اما جی اللہ تانوں مبارک ہوئے تواڈے بھائی دے کر اللہ پاک نے بیٹا عطا کیتا ہے. اما جی آندے نے خیر مبارک انہاں دی مبارک قبول کیتی. صحابہ آندے نے اللہ دے نبی دی بیوی حضرت اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اما جی عائشہ جی تانوں اللہ پاک نے بھتیجا عطا کیتا ہے تسی اونٹ نہر کرو. اما جی آندیاں نے کیوں؟ صحابہ آندے نے تہاڈا عقیقہ ہو جائے گا سانوں گوشت بہتا لب جائے گا. اج بھی لوگ عقیقہ اس واسطے کردے نے اونٹ دا یا بلد دا یا کٹے دا گوشت زیادہ لبدا ہے اور گوشت کھانا مقصد نہیں. اما جی ایسا پتہ کی فرماندیاں نے معاذ اللہ ولیکن ما قالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شاتانی مکافیتان. لوگو اللہ دی پناہ اسیو کرانگے جڑیاں میرے محمد نے فرما دیتا ہے. اونٹ ذبح نہیں کرانگے بلکہ 2 بکریاں ذبح کرانگے. ولیکن ما قالا رسول اللہ حدیث دے لفظ نے اسی تے 2 بکریاں ذبح کرانگے کیونکہ میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اللہ اکبر کبیرہ. تے پھر عقیقہ کرنا کنہ دنہ چاہیے کیوں بھئی عقیقہ کرنا چاہیے تے کتنے دن کرنا چاہیے؟ سنو حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی الاسلام دے کلوم العقیقت تذبح لسبعین ولا لاربعین عشرۃ ولا احدی وعشرین. نبی پاک علیہ السلام نے فرمایا بچہ ہوئے تے بچی ہوئے انہاں دا 7ویں دن عقیقہ کیتا جائے. اگر بامر مجبوری 7ویں دن نہیں کیتا گیا ہے پھر 14ویں دن کیتا جائے. 14ویں دن نہیں کیتا گیا ہے پھر 21ویں دن کیتا جائے. سنت طریقہ افضل طریقہ ہے وے 7ویں دن بچی بچے دا عقیقہ کیتا جائے. اللہ اکبر کبیرہ. اگلی روایت سننا حضرت اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے عقیقہ 7ویں دن کرنا بہترین طریقہ ہے. بہتر طریقہ 7ویں دن کیتا جائے. اگر 7ویں دن نہیں ہویا پھر 14ویں دن کیتا جائے. 14ویں دن نہیں کیتا گیا پھر 21ویں دن کیتا جائے. اگر 21ویں دن نہیں کیتا گیا پھر زندگی دے وچ جدو اللہ پاک طاقت عطا کر دے وے کر دیو 7ویں دن نہیں 14ویں دن 14ویں دن نہیں 21ویں دن تے جے 21ویں دن بھی نہیں اللہ نے طاقت عطا کیتی پھر زندگی جدو چاو کر دیو. یا دین کڈا آسان ہے. اللہ اکبر کبیرہ. 7ویں دن بھی نہیں کیتا گیا پھر جدو چاہو ادو کر دیو. کیوں؟ زندگی میں جدو موقع ملے اگر کسے مجبوری دی بناتے عقیقہ رہندہ چلا گیا بندے دے والدین نے نہیں کیتا پھر بندے نو اللہ پاک نے طاقت عطا کر دیتی ہے. زندگی میں جدو اللہ پاک نے موقع عطا کیتا عقیقہ کر دیو. کیوں؟ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے نبوت دے بعد ان النبی صلی اللہ علیہ وسلم اقا ان نفسه ہی بعد ما باس نبی نبی پاک علیہ السلام نے نبوت ملن تو بعد اپنا عقیقہ خود کیتا سی. اتنے 2 مسئلے ثابت ہو گئے.
ایک بندے نو جدو اللہ نے فرصت دیتی ادو تے دوجی فرصت ہے بندہ آپ دا حقیقہ خود کر سکتا ہے آپ دا حقیقہ خود کر سکتا ہے ایتھے اندر سننا الرحیق المختوم او دے وچ ولادت سعادت دے باب دے اندر نا امام صفی الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ نے لیاندہ ہے جدو تیرے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے نے اللہ اکبر اماں جی آمنہ نے نبی پاک علیہ السلام دے دادا جی نو پیغام بھیجیا اللہ اکبر سردار عبدالمطلب نو پتہ چلیا میرے گھر اندر اللہ پاک نے رحمت کیتی ہے بے بچہ آ گیا اللہ اکبر جدو ستواں دن ہویا اس پہلے موقع تے نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت دا پتہ لگیا تے سردار عبدالمطلب آئے خوشی خوشی گھر اندر آئے نے تے میرے پیارے پیغمبر علیہ السلام نو گودی چک کے لے جا کے اللہ دے کر بیت اللہ وچ لے جا کے اللہ کولو دعاواں کیتیاں نالے اللہ پاک دا شکر ادا کیتا تیرے میرے گھر اندر بچہ پیدا ہوئے تے خسرے نے چاندے نے کنجر نے چاندے نے ٹول بجاندے نے نبی پاک پیدا ہوئے نے تے آپ دی ولادت تے سردار عبدالمطلب نے اللہ دا شکر ادا کیتا اللہ اکبر پھر جدو ستواں دن ہویا تے دین ابراہیم دے مطابق سردار عبدالمطلب نے دعوت کر دیتی جدے وچ سارے چاچیاں بابیاں تایاں نو رشتہ داراں نو بلایا اللہ اکبر بجائے تے اہل دل تڑپیا محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تا آئے کٹھے ہو کے دعوت تے بہندے نے سارے میرے مصطفیٰ دے دادا جنو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی ہے آیا ہے کہ پوتے دا نام رکھیا رکھایا اے دادا نے سن کے اگوں سنایا میں تے اپنے پوتے دا نام محمد رکھایا صلی اللہ علیہ وسلم اللہ اکبر محمد جا نام سنیا پہ گئے ککارے میرے مصطفیٰ دے دادا جنو کہندے نے سارے عبد عزا رکھ دو جی میں آج کل آندے نام اے نانی تھی اے رکھ دیو اے نانی تھی اے نام رکھ دیو ایک کہن لگے عبد عزا رکھ دو یا عبد المناتی تاوی کوئی ہندی گل باتی ساڑھے تا نزدیک اوکھا جے آئے ہے کہ نام میں محمد انوکھا جے آئے اے دادا نے سنیا اندر صدائے میرے مصطفیٰ نو گودی چک لے آئے لگے کہنے سب نو لو کھاتے چکو میرے سونے پوتے محمد دا مکھڑا تے تکو نبی پاک علیہ السلام تے دادا جی نے بلا لے سارے تو تھے بے کے گلہ کرن لگ پے آندے نے بچے دا نام کیے جدو دسے آتے کہن لگے اے بڑا اوکھا نام ہے اے بڑا مشکل نام ہے اللہ اکبر عبد عزا رکھ دیو یا عبد المنات رکھ دیو تے نبی پاک علیہ السلام دے دادا کہن لگے اللہ اکبر کیا جدو نبی پاک علیہ السلام نو گودی چک لے آئے لگے کہنے سب نو لو اکھاں تے چکو میرے سونے پوتے محمد دا مکھڑا تے تکو جنو تک تک نہیں رج دیاں اکھاں میں نام دا دسو محمد نہ رکھاں جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی چپ ہو گئے سارے
میرے سونے محمد نو اللہ پاک نے سونا ہی نہ بنایا سی جڑا ویندا رہ گیا او ویندا ہی رہ گیا ہے۔ اللہ اکبر۔ اتھے میں نے یاد آئے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہ آدھے دل دیاں تمنا کریا کر دے سی یا اللہ سونیا او کیڑا وقت ہوئے جڑے وقت تے سونے محمد دا چہرہ ہوئے تے ابو بکر دیاں کھاون۔ اللہ اکبر۔ ماجیہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے جنہاں نے حسن یوسف ویکھیا انہوں نے اپنے ہاتھ کٹ لے تے جے اوہی عورتاں میرے محمد نو تک لیندیاں اپنے کلیجے چیر بیندیاں۔ اللہ پاک نے حسن نہ عطا کیتا ہے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام نے اپنا عقیقہ خود کیتا ہے۔ اللہ اکبر۔ تے کئی بندے پتہ کی سوال کر دینے مولوی صاحب جانور ذبح کرنا تے عقیقے والے جانور دی عمر کنی کو نہیں چاہیے؟ ہاں ٹھیک ہے لیکن بابا جی نہیں آئے انہوں نے کوئی مجبوری بان گئی ہونی ہے۔ انہوں نے میں نے موضوع بڑا پیارا دیتا الحمدللہ۔ میں بڑا الحمدللہ مطالعہ کیتا ہے بڑیاں کتاباں بھولیاں نے بھی میں نو یار جڑیاں صحیح صحیح گلاں نے لب دیا جان میں تاکہ اپنے بھائیوں نو دساں اے عقیقے دے متعلقہ جڑے غلط فہمیاں نے دور ہو جان۔ اللہ اکبر پیوا۔ ایتھے کئی بندے سوال پتہ کی کر دینے مولوی صاحب جی جڑا جانور ذبح کرنا دی عمر کنی کو نہیں چاہیے؟ لو سن لو عقیقے دے وچ جانور دی عمر قید نہیں دوندا آنا شرط نہیں۔ جڑیاں قربانی چ شرطاں پائیاں جاندیاں اور عقیقے دے جانور شرطاں نہیں پائیاں جاندیاں۔ کھیرا کر لو تاں بھی ٹھیک ہے جے دوندا لب کے تاں بھی ٹھیک ہے تے کٹا وچھا عقیقہ لگدا کٹا وچھا عقیقے کرنا چاہیے؟ یار سنگ دے پے کی سنگ تے تسی کی لے جانا کٹا وچھا عقیقے وچ لگدا جو جڑا دنیا دے اوتے کہندا نا کٹا وچھا عقیقہ لگدا میرا اس بندے نو چیلنج ہے اللہ دی توفیق نال کٹا وچھا عقیقے وچ ثابت نہیں۔ نبی پاک علیہ السلام دی بیوی کہنے لگی اللہ بالے سننا اسی سنت تے عمل کران گے اسی اونٹ نہر نہیں کران گے۔ عقیقے وچ کرنا بکرے کرو چھترے کرو پیڑاں کرو۔ اللہ اکبر۔ پھر اس عقیقے دی شریعت پتہ کی امام شوکانی رحمت اللہ علیہ نے نقل کیتا ہے جمہور کہندے نے اے سنت تے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کہندے نے اے ایک رسم سی نہ فرض ہے نہ سنت ہے۔ امام محمد کہندے نے اسلام نے منسوخ کر دیتا ہے۔ اللہ اکبر۔ کئی بندے پتہ کی آندے نے قربان عقیقہ جڑا نفلی ہے کر لو وہ تاں بھی ٹھیک ہے نہ کرو تاں بھی ٹھیک ہے نہیں۔ انہاں دی دلیل کی حدیث سن لو من ولدا لہو ولد فاحب ان ينسك عنه فلينسك عن الغلام شتانی مکافیتان۔ یہ دلیل بنا کے کہندے نے آندے نے لفظ احب آیا ہے اے دے وچ سنت ہے جے تسی کر لو تاں وی ٹھیک ہے نہ کرو تاں وی ٹھیک ہے لیکن انہاں دی دلیل بندی نہیں کیونکہ اللہ پاک نے ایک مقام تے قرآن پاک جس طرح فرمایا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو اگر تسی چاہندے ہو میری اگر تسی چاہندے ہو اللہ تواڈے نال محبت کرے پھر تسی میں محمد دی پیروی کرو پھر اللہ تواڈے نال محبت بھی کرے گا اللہ تواڈے گناہ بھی معاف فرما دے گا۔ نبی علیہ السلام دے پیچھے چل جاؤ اللہ پاک تواڈے نال محبت کرن گے پھر پتہ کیا آنگے ایتھے تے اتباع سنت جڑی ہے اے قرآن پاک تے ہور مقام تے اللہ پاک نے حکم فرض قرار دیتا ہے لیکن پھر میں عرض کرنا مان نبی پاک علیہ السلام نے فرمایا
فَأَحْرِقُوا عَنْهُ دَمَا جدو اللہ پاک بیٹی بیٹا دے دے وے اندہ عقیقہ کرو جدو اللہ پاک بیٹی بیٹا دے دے وے اندہ عقیقہ کرو پھر پتہ کی اتھے پتہ کی ایک غلط رسمیں آندے نے بچہ پیدا ہو پیا مہندیاں لاؤ خواتین مہندی کرن میک اپ لاؤ اے رسمی ہے رسم نو لے کے ٹر پیندے رہے کئی بندے پتہ کی آندے نے اے اللہ نے تینوں پتر دیتا ہے اور کو مٹھائی شٹھائی اور کو مٹھائی اور مٹھائیاں دا سوال کرنے والو سنو جی اللہ پاک نے بیٹا دے دیتا ہے تو پھر عقیقہ کرو اپنے دوستوں نے بھی بلا کے کھلاؤ آپ دے دوستوں نے بھی بلاؤ رشتہ داروں نے بھی بلاؤ ابن قدامہ حنبلی رحمت اللہ علیہ کہندے نے اس عقیقے دا گوشت جڑا ہے نا ایدہ تصرف ایدہ استعمال کی میں کرنا چاہیے ایتھے بابا جی کہنے لگے سی قاری صاحب بھی دسیا جائے بھی ایدہ گوشت کچا کنہ رکھنا چاہیے ونڈنا کنہ چاہیے کی کرنا چاہیے ایدے بارے حدیث دے اندر کوئی تائید نہیں بھی کنہ کچا رکھو کنہ ونڈو جنہ تسی چاہ دیو انہوں پکا کے تقسیم کرو انہوں کچا تقسیم کر دیو عقیقے دے بارے اندر نبی پاک علیہ السلام نے کوئی دی تائید نہیں کی تھی نبی علیہ السلام تو ثابت ہے عقیقہ کر دیو انہوں گوشت نو خود بھی کھاؤ تے دوستا بیلیاں نو رشتہ دارانو بھی کھلا سک دیو اگے عقیقے دے سری پائے بعد بندے تھے بڑے مفتی بان جاندے نے پتہ کی آندے نے جی بکرے دے سری پائے جڑے نے او عقیقہ کرنے والا خود گھر وچ استعمال نہ کرے مسئلہ سمجھو ذرا عقیقے دے جانور دے سری پاوے اے مفتی جڑے نے دنیا ٹردے پھر دے مفتی بنے یہ اندر گھر وچ استعمال نہ کرو کیوں بھئی اے ہے ایدہ سر صدقہ دے دیو ایدہ کی کرو سر صدقہ دے دیو حالانکہ شریعت میں اس بات ثابت کوئی نہیں ابن قدامہ رحمت اللہ علیہ بہت بڑے عالم دین امام گزرے نے اور بیان کر دینے تسی جانور دا تسی سری پاوے بھی گھر دے وچ استعمال کر سکتے پکا کے عزیز و اقارن دوست احباب نو تسی کھلا دیو جڑا صدقہ کرنا نا اور نبی پاک علیہ السلام نے فرمایا بچی دی چانڈ لوائیے بچے دی چانڈ لوائیے او دے سر تو جڑے وال لٹھے نے او تھوڑے نے او بوتے نے او دے برابر تسی چاندی صدقہ کر دیو او دا چانڈ دا تسی صدقہ کر دیو جنی چانڈ کو لٹھی او دے برابر تسی چاندی صدقہ کر دیو اندازہ کر لو بچے دے وال تھوڑے ہوئے نے چلو چاندی جس ریٹ تے جی اللہ پاک نے توفیق دیتی ہے 500,000 اللہ دے رستے خرچ کر دیو کیا بھائی صدقہ بھی ہو جائے گا پھر اگلا رسم مہندی لو جی رسم مہندی کر لو یہ بھی ثابت نہیں اللہ اکبر کبیرہ اس واسطے میرے ویڈیو اے اسلام نے سانو دسیا نبی پاک علیہ السلام دی سنت دے مطابق عمل کرنا ہے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آپ نے اپنے نواسیاں دا عقیقہ کیتا ہے بیٹی پیدا ہوئی ہے تے ایک جانور ذبح کرنا ہے بیٹا پیدا ہویا تے 2 بیٹی پیدا ہوئی تے ایک تے بیٹے دی واری 2 تے جے بندہ ہے ہی ماڑا بندہ ہے گا ماڑا فرصت ہی نہیں مسئلہ سنو ذرا ایتھے ایک حدیث بھی میں تو سنانی جے بندے کو طاقت نہیں بنی ساری زندگی نہیں بنی بندہ ماڑا ہے کرسا میں کی کر رہا میرے کو تے فرصت ہی نہیں او دے بارے اللہ نے قرآن پاک جلان فرمایا کی فرمایا لا یکلف اللہ نفسا الا وسعہا اللہ نے تیری جان دی طاقت تو وقت زیادہ تیرے تے پار کوئی نہیں پایا نبی پاک علیہ السلام نے کی فرمایا وَإِذَا أَمَرْتُكُمْ بِأَمْرٍ فَاتُوا مِنْهُ مَسْتَطَعْتُمْ صحیح بخاری دی حدیث ہے آقا فرماندے نے جدوں میں تانوں کسے کام دا حکم دے دیا تے جنی کو طاقت ہوئے من لیا کرو دوجا مقام فَاتَّقُوا اللَّهَ مَسْتَطَعْتُمْ
اللہ پاک نے فرمایا اونا ڈرو جنی تواڈے تے اللہ نے پسلی رکھی اے نہیں گا بھی ساری رات کھلو کے عبادت کیتی جاؤ اللہ نے رات سون واسطے بھی بنائی ہے جے تیرے کول طاقت نہیں بنی ساری زندگی تو تیرے کول ہمت نہیں پئی تو بچے دا عقیقہ نہیں کر سکیا تو تینوں یہ دے بارے دی پکڑ نہیں کیتی جائے گی لا یکلف اللہ نفسا الا وسعها جے اللہ پاک نے فرصت دے دیتی طاقت دے دیتی زندگی وچ جدو اللہ نے تینوں ہمت عطا کیتی پیسے آ گئے نے ہن حالات بدل گئے نے تلک الایام نداولها للناس جدو دن بدل گئے نے اللہ پاک نے تینوں فرصت عطا کر دیتی تو پھر اپنے بچے دا عقیقہ نہیں کردا پھر تینوں پوچھے گی جے تیرے کول فرصت نہیں آئی تو پھر تینوں پوچھ نہیں ہوئے گی عقیقہ کرنا نبی پاک دی سنت ہے نبی پاک دا حکم ہے نبی پاک دے حکم نو سینے نہ لاؤ اے عقیقہ جدو بچہ پیدا ہو پوے کئیاں گھراں دے وچ پتہ کی آندے نے خسرے آ گئے نے بوے دے اگے ڈھول وجان ڈے نے نچن ڈے نے تو نبی پاک علیہ السلام نے انہاں دے بارے واضح حدیث ابو داؤد دے وچ فرمایا ہے جدو ہجڑے آونے نو آپ دے گھر دے وچ داخل نہ ہوندیا کرو انہاں نو ہجڑیاں نو گھر دے وچ داخل نہ ہوندیا کرو کئی بندے پتہ کیا کھن گے اے بھی اللہ دی مخلوق ہے اوے بھائی اللہ دی مخلوق ہے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر ایک ہجڑے نے ایک عورت دی گھر دی عورت دا خد و خیال بیان کیتے کسی صحابی دے کول نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ آج تو بعد انہوں نے آپ دے گھر دے وچ داخل نہ ہون دے آجے بچہ پیدا پوے تے تماشا بن جاتا گلی وچ اس گھر دے وچ کی بچہ پیدا ہویا ہے کہ اسی یہ دا سر صدقہ لے کے جانا اور سر صدقہ تینوں تے لین واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا گھر چ داخل ہی نہ ہون دیو ساڈے معاشرے چلو جی تماشا بن گیا بیٹا پیدا ہویا تے جناب ٹول ٹمکے تے سارا کچھ سارا کنجر خانہ کر لیا جدو عقیقے دی واری نہیں میں ماڑا ہوں اور جیڑی تو 10-15 ہزار دی مٹھائی ونڈنی ہو نہ ونڈ 10-15 دا رو رکھ اللہ کو دعا کر یا اللہ میں نے طاقت دے میں اپنے بچے دا عقیقہ کر لوں عقیقہ کر پھر سنت تے عمل کرے گا اللہ پاک ثواب عطا فرمائے گا اللہ میں نے تو عمل دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین